نہیں عربی تو دل تے جگر مار دے. کون کون وارنا ہے؟ جڑا نبی دل تے جگر وارنا ہے، کنجوسی نہیں کرنی. اللہ سلامت رکھے. ایک بار ذرا محبت نہ پڑ چھوڑو. میں عربی تو دل تے جگر وار دیواں، نظر پیش کر کے نظر وار دیواں. میں عربی تو دل تے جگر وار دیواں، نظر پیش کر کے نظر وار دیواں. اچھا بھی سر نہیں ہلاونا تے بازو ہلاون دی کوئی لوڑ نہیں، لیکن زبان تو نے اجازت دے در حلال ہو کچھ نہیں ہوندا. میں عربی تو دل تے جگر وار دیواں، نظر پیش کر کے نظر وار دیواں. جے زر ہووے پلے تے سو مصطفیٰ دی، جے زر ہووے پلے تے سو مصطفیٰ دی. حلیمہ دی غربت تو زر وار دیواں، حلیمہ دی غربت تو زر وار دیواں. نظر پیش کر کے نظر وار دیواں. میں عربی تو دل تے جگر وار دیواں، نظر پیش کر کے نظر وار دیواں. زر واریا خاور بھائی، میں شان صدیق اکبر دے شعر پڑھن لگا. کیا عائشہ دے اے باپ نبی نو، کیا عائشہ دے اے باپ نبی نو، تیرے جوڑیاں تو میں گھر وار. سبحان اللہ. کون کون صدیق اکبر دا غلام ہے؟ اللہ اکبر اللہ اکبر یا رسول اللہ یا حاکم بھائی. ایک منٹ عرض کروں گا. حضرات محترم، ہمارے کچھ دوست یہ نعرہ لگاتے ہیں، نعرہ تحقیق، اور جواب میں جواب دیا جاتا ہے حق چار یار. تو سن لیجئے، سنیوں کی تحقیق کتنی کمزور نہیں کہ یہ چار یاروں کو ہی حق مانے. سرکار کے سارے یار حق ہیں. ہاں، یہ شان صدیق اکبر میں شعر سن کر نعرہ بھی سیدنا صدیق اکبر کی عظمت کا لگنا چاہیے. تو نعرہ صدیقیہ میں بلند کروں گا یا صدیق اکبر آپ کہیں گے؟ نعرہ صدیقیہ. جی بسم اللہ. ویسے میں جڑی گل کہنا چاہنا، شیر دا عنوان ہے کیا عائشہ دے اے باب نبی نو. کون عائشہ؟ جنوں اپنی ماں دے نال پیار ہے. سبحان اللہ سبحان اللہ. جڑی نبی دی بیوی ہوندی ہے او امت دی ماں ہوندی. تے حلالی پتر ہوئی ہوندے جڑا ماں دا حیا کرے. بڑی گل ہے. واہ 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 واہ. اچھا کون کون حلالی اس حوالے نال؟ واہ واہ. سبحان کسی دی مجا لیا تھلے کر دے. واہ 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 واہ. اے او ماں ہے. چھوٹا جملہ ایک شیر اکو گل. اے او ماں ہے جڑا بندہ ہن وی سبحان اللہ کلے ہوندے چ رولا پے جانا جی. سیدھی جی گل، جڑا ہن وی سبحان اللہ کلے. اے بڑا سٹیج ہے. اے او بی بی ہے، اے او ماں ہے جندہ پیکا صداقت ہے، ساورا رسالت ہے. بڑی گل ہے جناب. واہ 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 واہ. سبحان اللہ. نہیں پھر ایک کر سبحان اللہ، میں بتا تے لگے تسی. سبحان اللہ. ہائے ہائے ہائے. آ کے عائشہ دے اے باپ نبی نو، کے عائشہ دے اے باپ نبی نو، گھر دیواں نظر پیش کر کے نظر بار دیواں. میں عربی تو دل تے جگر وار دیواں، نظر پیش کر کے نظر بار دیواں.
اے عباس و اکبر تے ہک پاس نانا. کون عباس؟ جنوں وے کے علی یاد آ جائے. واہ کوئی ہے بندہ عباس دے ناں تے سبحان اللہ کہ سبحان اللہ. کون عباس جنوں وے کے علی یاد آ جائے تے کون اکبر جنوں وے کے نبی یاد آ جائے. واہ واہ آ اے عباس و اکبر تے ہک پاس نانا. اے عباس و اکبر تے ہک پاس نانا. تیرے اپنا میں سروار دیوا. تیرے نا تو اپنا جنوں حسین دی اس ادا دے ناز بولے سبحان اللہ. آ تیرے نا تو اپنا میں سروار دیوا. نظر پیش کر کے نظر وار دیوا. پہلے مسجد میں زار وار آیا, اسٹیج والے بھی سن لو تے پنڈال والے بھی, میں زر واریا, پھر گھر واریا, پھر سر واریا. خبر سب ہو سکتا ہے اے ٹینٹ دے پیچھے کوئی بندہ لوک تے سن رہے ہوئے بھئی انہاں کو رہ کی گیا ہے. یہ تو ہر شے واری بیٹھن, اور زر بھی واری بیٹھن, گھر بھی واری بیٹھن, تے سر بھی واری رہ کی کیا پیچھے. جی اس تو اگے کو گال لے تے سنا اللہ جو ہن وی تو بولنے تے پھر مرضی تیری. آ علی آکھ دے سی تیرے سکھ دی خاطر. علی آخ دے سی تیرے سکھ دی خاطر. ڈھولا نماز سروار دے میں مایا ناز آیا بولے مل کے کیا چھڑو. میں ڈھولا نماز سروار دیواں. نظر پیش کر کے نظر وار دیواں. میں عربی تو دل تے جگر وار دیواں. نظر پیش کر کے نظر وار دیواں. او ساواں دے بدلے اس نا کمکتا او ساواں دے بدلے جے مل جائے حاکم. او ساواں دے بدلے جے مل جائے حاکم. او ساواں دے بدلے جے مل جائے حاکم. میں ساواں دا سارا نگر وار دیواں. میں ڈھولا میں ساواں دا سارا نگر وار دیواں. نظر پیش کر کے نظر وار دیواں. میں عربی تو دل تے جگر وار دیواں. نظر پیش کر کے نظر وار دیواں.